14، 16، 18، 20، 22، 23۔ گنو جی، ٹوٹل کنیاں درجناں اے پیٹی چ؟ 36، 38، 40، 42۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید جی سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ دا شکر اے، میں وی ٹھیک ٹھاک آں۔ اللہ دا ناں لے کے اج دی ویڈیو کرنی شروع۔ اچھا جی، الحمدللہ سحری کر لئی تے ٹائم ہو گیا ہن نماز دا۔ میں چلیاں مسجد، اج نتیا روزہ۔ اچھا جی، ٹائم ہو گیا 2 دا تے اج نتیا روزہ ماشاءاللہ۔ تے دیکھو ہن اج آخری روزہ کہ کل رکھدے نیں، کیونکہ سعودیہ تے عید بنی کونی ہے وی۔ سعودیہ جیہڑا اج روزہ اے تے ٹمورو جیہڑا اوہناں دی سمجھو پکی عید سویرے اوہناں دی۔ تے دیکھو ساڈے جیہڑا نا چن نظر آندا کہ نہیں۔ بہرحال اج صحیح گرم ہوا جھلدی پئی تے روزہ جیہڑا نا اج صحیح لگیا، گرمی وی صحیح پے رہی۔ روزہ وی جیہڑا نا ہن 2 وج گئے نیں۔ اگر تے ڈیگر نوں جا کے پتہ لگدا روزے دا، ایڈا جیہڑا نا دیہاڑی نوں محسوس ہوندا اے۔ بہرحال اج صحیح جیہڑا نا اج ہوا دیکھے تیز گرم اے، تے اس وجہ توں ہوٹھ ہن ہی جیہڑے نیں سمجھو ڈرائی ہو گئے نیں۔ گرمی ہن دن بہ دن، کیونکہ وساخ وی چڑھن والا اے تے کنکاں پک گئیاں نیں تے اگوں جیٹھ جیہڑا، وساخ جیٹھ جیہڑا نا صحیح گرمی پیندی 2 مہینے۔ اچھا جی، ٹائم ہو گیا اے تقریباً 5 وج کے 50 منٹ۔ تے جا رہیا میں ہن مسجد افطاری واسطے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ کیلا تے پورا پکیا اے بھائی۔ ماشاءاللہ جی، روزے داراں واسطے جیہڑا نا فل پیٹی کیلے دی تے فل پیٹی جیہڑا نا کھکھڑی دی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ برائے کمیٹی۔ ہیں؟ برائے کمیٹی۔ اچھا جی، کمیٹی کرا رہی اے افطاری؟ کمیٹی کرا رہی اے۔ اچھا، شیرگڑھ ہے ویلفیئر کمیٹی۔ نہیں، نہیں۔ انتظامیہ کمیٹی۔ انتظامیہ کمیٹی۔ مسجد یا رسول اللہ کمیٹی۔ مسجد یا رسول اللہ، میں کہیا شیرگڑھ کمیٹی۔ ایہہ جیہڑی عوام اے روز اوتھے لگی ہوندی چاول کھانی تہاڈے۔ ہاں، ہاں، ہاں۔ ایہہ ہن بناؤ، ہن بناؤ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ روزے داراں واسطے جیہڑا نا اج ماشاءاللہ نتیا روزہ اے۔ آخرلا۔ پروبیبلی آخرلا شاید، بہرحال، چانس ہے نیں 30 ہو ہی جان۔ تے ایہہ وی چانس ہے نیں بھائی صبح عید ہو جائے۔ ماشاءاللہ جی، انشاءاللہ۔ اعتکاف والے تے ریڈی نیں، صبح عید ہو جائے۔ صبح 30 پورا کر لو۔ اچھا، 29 ہون دے، 29 ہون دے آ۔ چلو، دیکھو ہن شامی ہلال کمیٹی والے کے کہندے۔ الحمدللہ جی، بیان ریکارڈ کر لیا تے افطاری the time ہو گیا۔ 1-2 منٹ رہ گئے افطاری چ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ 14، 16، 18، 20، 22، 23۔ گنو جی، ٹوٹل کنیاں درجناں اے پیٹی چ؟ 36، 38، 40، 42، 44، 45، 45، 46، 48، 50، 52، 54، 56، 57، 57، 58، 60، 62, 64, 66, 68, 70, 72, 73, 75، 75۔ لاسٹ۔ 76، 78، 80، 82، 84، 86، 88، 90، 92۔ ایہہ وی ہے نیں۔ 92، 94، 96، 98۔ 100 ہی کر لو۔ 200۔ 200 اے۔ اوہ وچ اودھر وی ہے نیں، اوہ کٹیاں وی ہے نیں ڈھیر۔ کٹیاں تے میں کہندا تسی ترے درجناں کٹیاں کر لو۔ ترے درجناں کٹیاں وی ہے نیں۔ دو کر لو کٹیاں۔ دو کر لو کٹیاں۔ کنیاں بن گئیاں ٹوٹل؟ ٹوٹل جنیاں وی اپنا حساب کر لو۔ 200 پھلی بنی اے۔ 12 اٹھا 84۔ ہاں۔ اٹھ درجناں ہون تے 84 پھلیاں ہو جانیاں نیں۔ جی ہاں، اٹھ تے اٹھ 16 ہو گئیاں۔ جی۔ 16 تے سمجھو 20، 22 کو ہے نا میرے خیال چ درجن۔ 20 درجن کیلا اے۔ 20 درجن اے، 2000 دا۔ 2000۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایس پیٹی جیہڑا نا فل پیٹی اے کیلے دی۔ تے ایہہ کیلا جیہڑا نا 20 درجناں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، روزے داراں دی آخری افطاری۔ بھائی صاحب، پروبیبلی کیلے دا ٹوٹے دا حساب کیتا اے، 20 درجناں۔ الحمدللہ جی، افطاری کر لئی، نماز وی پڑھ لئی۔ عید دے چانس ہے نے؟ اج 29واں روزہ ماشاءاللہ۔ تے صبح جیہڑے نے زیادہ چانس ہے ہی نے وا عید ہووے دی۔ تے میری طرفوں ساریاں نوں بہت بہت عید مبارک ایڈوانس وچ۔ صبح ہوئی تاں وی، لیکن پرسوں تے جیہڑا نا اوہ پکی اے۔ دیکھیا عید دے جواناں نے نا پٹھے لین دے۔